نام کی تقدیر کے ساتھ قتل شبیر ہوا نعرہ تکبیر کے ساتھ۔ بہن بھیرا دی آخری رات، علی و بطول دیاں نوان دھیاں دے برکے دی آخری رات۔ میرے نزدیک خوش نصیب ہے وہ بندہ 18 بھیرامہ دی لاجپال بہن نے جنہوں یہ رات عطا کی تھی۔ میرا اللہ سانو رزق نہیں چاہیدا جس رزق سے تیرے حسین دا حصہ نہ ہوئے، سانو گھر نہیں چاہیدا جس گھر چ مظلوم دی پھوڑی نہ ہوئے، بادشاہ سن او پتر نہیں چاہیدا جڑا پتر تیرے پتران دا عزادار نہ ہوئے۔ وقت بالکل تھوڑا ہے، جتھوں گزرے ہیں گھرانو تالے لگ رہے ہیں، قافلے گھرائیں چو نکل کے چھوٹیاں بچیاں ماما نال لے کے، انتظار صرف ایک کیے کدوں اکبر دی اذان ہوئے۔ اس رات دا صدقہ شالا حسین دے غم دے سوا دنیا دا کوئی غم نہ ویکھو، شہادت دا تے ٹائم کوئی نہیں، بس میں ایو پڑھ دا بہن بھیرا دی گردن چوم دی رہی، بھیرا بہن دے ہاتھ چوم دا رہا۔ بزرگاں واسطے لفظ پڑھ لگا باوے سیدزادہ ملک ساجد رکن صاحب درجات بلند ہون۔ بزرگو وہ فرمائندین اے رات او رات ہے جس رات نو ساری رات پیو اگے اگے ٹردا رہے دھی پیچھے پیچھے ٹردی رہے۔ بلا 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 دو بین کرم ہے، پیشانی پھٹی ہوئی، ابرو کٹے ہوئے، لب جڑے نانا چمدہ ہا زخمیاں حسین دے، پتھران دے زخم، تیران دے زخم، تلواران دے زخم، نیزیان دے زخم، تیری جوانے دی قسم ہے جن کچھ نہیں لبدا تتی ریت چاہ کے حسین دے زخماتے تے آدھے اکو گلہن مارو انہ دا عباس ٹر گیا۔ جس بندے آج رات ماتم نہیں کرنا، جن دی اکھ آنسو نہیں ہو، حسین دا کچھ نہیں لگدا، آئندہ سال او روسی جڑا ہو سی، مظلوم ڈٹھے تے ذوالجناح تیار۔ سیدہ دن اما فضا میرا تے رہ کوئی نہیں گیا، اے میرا گھوڑا کہیں تیار کیتا ہے، بی بی آدن ماشکی دی بہن رقیہ، سیدہ در رقیہ تین کی میں پتہ ہے ایک گھوڑیاں دے تنگ کی میں کسیندن، یہ زینہ کی میں رکھنین، بی بی آدن مولا توڑا نوکر عباس ہے، اس گھوڑے تے زین رکھیے لہائیے وط رکھیے وط لہائیے، میرا سر چم گیا در رقیہ جی میں زین میں رکھیے ہون تو رکھ۔ میں کہ عباس ایت پتراند کمن تے میں علی دی دھیاں، مولا عباس رو کیا در رقیہ میں امام نہیں، میں علی دا پترہ میں بھی ولیاں، کل ڈی چرسی حسین دا کوئی نہ رہ جاس۔ تین عباس بن کے گھوڑا پیش کرنے واند دریا دے پاسے حسین وے کیا دن تیری وفات ہو صدقے،
وین کرن لگا غربت دا ہوکا منظر بنا کوئی نہیں رہ گیا سید سجے ڈٹھے اکبر عباس قاسم شاباش شاباش آنا محمد جان سعید اور مسلم بن نوشیار اور حبیب ابن مظاہر کن گئے ہو ہر کہن جو میں گھوڑے تے چڑھایا کوئی تے آؤ جڑا غریب نو سوار کراوے جدے مذہب جماعت مجائز بابا جی لفظ نہیں مکے تو مہندی والے ہاتھ رکھا بابے چاہن آواز بابا چاڑا بھی چڑھاوے رہیا بابا پتر مارے گئے بھرا مارے گئے مہمان مارے مرحبا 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 حسین گھوڑے دی زین تے آئے بھیڑا دا سلام میں بڑے سمجھدار چہرے ویکھ رہے مجمع زیادہ تر بزرگ تھوڑے واسطے میں لفظ پڑھن لگا بھیڑ نو آکھیس پرانی پوشاک دے پرانی پوشاک پاکے بھیڑا دے سامنے شبیر ہیں تے بی بی فضا دی چیخ نکل گئی عالیہ فرمائے اماں حسین پرانی پوشاک پائیے تسی بہن کیوں کرن لگ پے ہو بی بی حضرت زینب وسط ویلے تیری ماں میں نو دسیا فضا جدا پرانی پوشاک پا کے آوے سمجھی لالے دا مہمان پرانی پوشاک پا کے آوے میرے حسین بچڑا نہیں چار قدم مرتجس شاہد اجازت وین کرا اللہ توڑے پتران دی حیاتی کرے شاءاللہ توڑے ویڑے وستے راج آج دی رات دا صدقہ چار قدم مرتجس شاہد کنڈ پچھو آواز ہے ہائے غریبی ازادارا شبیر مڑ کے دٹھائے بی بی فضا دے دوے افسر سیدہ دے نمہ میری زندگی غریب کیوں صدائے بی بی آدن شبیر ایک حسرت آئی میرے دل لج رہ گئی سیدہ دے نمہ کیڑی بی بی آدن آج کوئی میرا بھی جوان ہویا میں جندہ ہاتھ نب کے میدان چتو رہا آکھا اے فضا دا پتر کیڑا بندہ جد ہاتھ نالے ماتم نہ کرے سیدہ دے نمبا ایک واری وقت آکھ بی بی آدن حسین آج میرا بھی کوئی پتر ہویا اما تمیا اکبر دا بابا گھوڑے تو لہدہ ٹھائے ہاتھ بدا گیا دا اما میرا ہاتھ نہ پلاتے میں پتر دلوڑے میں ماں دلوڑ اما میں میدان دور میں اکثر لوگوں میں فضا دا پتر مرحبا مرحبا آخری وین انجواگ نپی فاتح شام بی بی آدن ویر وسد ویلے من اممہ دس دیا تیرا حسین جنگ بڑی سونی لڑ دے بھامے اکبر دی برچی مکا گئی بھامے اسگر دا تیر ویر من تھوڑی جتنی جنگ بکھا آج دی رات دی قسم موجی اے میرے اللہ دی زمین تے انج کوئی نہیں لڑیا یا تیرا بار میں انج لڑسی خیمے دے دروازے تے کھلو گئی بھین حسین پہلا حملہ کیتا ہے فوج اگے لگ کے بھجی ہے
بی بی سجاد متھے تے رکھ کے دن مرحبا وے اکبر دا تسا بابا حسین دوجا حملہ کیتا ہے کوفے دیاں دیواراں نال فوجاں ٹکرائیاں بی بی آدن مرحبا وے اصغر دا تسا بابا جن مذہب ماتم جائے ہو جوانا حسین تریجا حملہ کردہ پیا حسین دا گھوڑا ایک لاش کو لنگیا جن دو بازو نال کوئی نہیں کروٹ بدل کے آ جائے اگر جنگ لڑنی آئی میرے تے پابندیاں ماتم جائز ماتم جائز صدقے صدقے جنہ کل زنجیر مارنے ہاتھ کھڑا کرو الحمدللہ سلام میرا ضرور علی اکبر نو مکاننے بھی میں آپ بھی زنجیر دن میرے پتر بھی زنجیر دن میرے بھرا بھی زنجیر دن او پتر مر جائے جڑا جینا ہوئے تو اکبر دا ماتم نہ کرے تو سا زنجیر مار کے گھر جانے کسے نو بہن آکھے گیا میں تیری کنڈ صاف کرا کسے نو ماں آکھے گیا میں تیری کنڈ صاف کرا اور جوانا جنہ سجاہت کنڈ صاف کرنی انہاں نے ہاتھ روز وجڑے ہائے ہائے کر لے ماتم زندگی دا پتہ نہیں علی اکبر دی اذان قریب سواری تیار ہے ایک بزرگ بین کر دے پڑھا چاہ توڑے ماتم واسطے ہے اجازت سیدادہ ہے دو جگتے سرداری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی حوصلہ بابا سرداری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی جگتے سرداری حسین مسافر دے کسی امت نے دل آزاری حسین مسافر دے کسی امت نے دل آزاری حسین مسافر دے آج دی رات صرف اس بندے نہیں رونا جڑا اپنے آپ نے امیر سمجھنا ہے دنیا دا دستور ہے چاچا جی کوئی شیعہ ہوئے کوئی سنی ہوئے مرے کوئی بے وطن دے لوگ کفر نہ کفر نہ دفر کٹھا دار نہ کفر نہ دفر کٹھا دار بچ مارو بن کی میں امت پوشاک اتاری حسین مسافر دی کی میں امت پوشاک اتاری حسین مسافر دی کی میں امت پوشاک اتاری حسین مسافر دی اے لگتے سرکاری حسین مسافر دی میرے کوئی بے وطن جن لوگ کفر میرے کوئی بے وطن جن لوگ کفر نہ کفر نہ دفر کچھ نہ رجتے نہ کفر نہ دفر کچھ نہ رجتے او بچ مارو بند کی میں امت پوشاک اتاری حسین مسافر دی کی میں امت پوشاک اتاری حسین مسافر دی کی میں امت پوشاک اتاری حسین مسافر دی کی میں امت
پوشاک اتاری حسین مسافر دی مرے کوئی بے وطن لوگ کفن مرے کوئی بے وطن لوگ کفن نہ کفن نہ دفن کچھ ہزار نہ دفن نہ کفن نہ دفن کچھ ہزار کی امت پوشاک اتاری حسین مسافر دے کی امت پوشاک اتاری حسین مسافر دے اے شاعر ذرا ہن کھول دسا اے شاعر ذرا ہن کھول دسا جڑا ظلم تھیا بچ کر پتلا جڑا ظلم پترا بیماری حسین مسافر دی گئی سب پترا بیماری ماتم حسین یا حسین اما فضا اور آؤ بل بی بی ابلو اما فضا اور آؤ بل بی بی بلاؤ تسکینہ دلے میرے سینے تسما میرے سینے تسما اے موت سترہ